نعرہ رسالت، نعرہ حیدری، بعد بلند تر صلوات۔ معصوم پہ فرمندن معاشر دے میدان وچ روشن ہو سی اس بندے دا چہرہ جڑا ساری ذات تے خلوص نیت نال درود پڑھدا رہے۔ میرا دل چند منٹ اس درد فضیلت ایک جملہ پڑھدا جس درد قصیدے دا نام قرآن ہے۔ خوش قسمت ایسا قوم شیعہ، اللہ نے ساکو 14 ایسے رابر عطا کیتے جڑے 14 دے 14 سیدین، 14 دے 14 معصوم، 14 دے 14 بے عیب، 14 دے 14 لاریب، اور اس دی ذات جتنا شکر ادا کرے شکر تھوڑا ہے تک در درد منجن دی ضرورت نہیں پئی۔ 14 عطا کیتس تا ایک گھر چوں عطا کیتس۔ نہ فعل اچ فرق نہ قول اچ فرق، جڑا پہلے دا حکم وہ 12ویں دا حکم۔ میں کہے جتا بولن اللہ دی تقدیر مڑویں دی، میں دلیل دے وہاں تطہیر دی پاک حویلی کائنات دے شہزادے ماں دے سامنے آکھنن آدھے نمہ عجید علی ہے سارے کپڑے۔ بی بی مسکرا کے فرمائے دیئے میرے لال تھوڑے کپڑے ان درزی کل، اماں درزی آسی کنن۔ بی بی مسکرا کے فرمائے دیئے میرے لال تو سا غسل کرو تھوڑے ساردہ پانی نہ سکسی تے درزی آیا۔ اتنا تے گل پہ ہوندی ہے واضح آتے جبرائیل، میں اللہ پیا دا جنت جدو انٹچ پوشاکا چا، مگر دھیان کریں رفتارہ جو نہ ہوئے جڑی رفتاری یوسف کو کھوچ جمڑ گیا ہوئے۔ اللہ دے قرآن دی تفسیر پیا دیئے جنہ یوسف دے گالی رسی پاک بھیراوہ نے کھوچ لٹکائے، بھیراوہ نے رسی کٹی، یوسف دا سفر پانی آلے پاسے شروع ہو گیا۔ آواز آتے ہوئے جبرائیل میں اللہ پیادا، بھیراوہ نے یوسف کو کھوئی سڑ چھوڑے، میرے یوسف دا سفر پانی آلے پاسے شروع ہو گیا ہے۔ جبرائیل میں اللہ پیادا، اگر میرے یوسف دے قدم پانی دی سطح لے پاسے پہنچ گئے، جبرائیل تیرے پر کٹ انسان میں کہار بھی آن تے جوار بھی آن۔ مگر یاد رکھائے اللہ یہ نہیں آکھا جو پھوتوں سے یا نوتے۔ جبرائیل دے پران دی سپیڈ چیک کرنی ہے۔ اللہ دے قرآن دی تفسیر پیا دیئے پلک جھپکن دی دیر کائنات دے سارے کھو پھر کے اجل یوسف دے قدم 7ویں سل تک نین پہنچے جو جبرائیل دے پر وچ گئے۔ جبرائیل دے پران دی سپیڈ دا راس کیا آئی؟ جبرائیل دے پران چیک کریں آئے کتوں آئے؟ آج تو 100 سال پہلے میرے دادا استاد محترم انیس سے 50 مولوی غلام علی لنگا 17 لکھ کے ڈاس کہن اوپر میں درانے نہیں واسطے جبرائیل نازکن ہر ہر تیہا جو نام پنجتن پاک دا جبرائیل دے ہر پر تیہا۔ فضائل اتنا کافی، دو جملے میں سیب دے پڑھداں۔ دمشق دے صدر دروازے تے علی دی دھی دا محملہ گئے، کوئی لکھ دن 3 گھنٹے نوکرہ بابا جتنے وار اکسوں میں پڑھدا رہا میری جو نوکری ہے دمشق دے صدر دروازے تے علی دی دھی دا محملہ گئے، کوئی لکھ دن 3 گھنٹے کوئی لکھ دن 3 نہیں، میں آدھر اللہ 3 نہیں نہ میں 3 منٹیوں میں کھڑی تا علی دی دھی رہی ہے نا۔ اعلان ہوئے باغی دی بہن آ گئی ہے، اعلان ہر کہہ سنا ہے جو ہندہ سنا ہے نا۔
ایویں کہیں نہیں سنا وانی کو سر کے آدھیے وانی دیکھا پردہ دار کہہ دی جوڑ تا کوئی نہیں نہ پردہ دار کہہ دی وانی نہ قدمہ نال واپس آئیے اکھاں غریبان دیاں غربت اچ وزدیاں پئیاں سارا مضمون چھڑے نہ پیاں وانی کو آدھیے جلدی کر یزید کو کہہ دی میرے گھر سجاوے جتا میں دربار اچ لگی ویساں یزید کو پتہ لگا سید سجاد کو سال کے بیٹھا دے سجاد پھوپیاں کو آکھ میرے گھر میں تیرے امام پھوپی دے سامنے آ کھڑے پھوپیاں ماں ہندہ دے گھر میں بی بی آدھی میں بھولا نالی ماں دی دھی نہیں ہوا ہندہ نہیں جڑی میری نوکری کریں دی رہی ہے بی بی آدھی کو آکھ میں ناٹو رہتا وقت تو آدھے تے سوال ہے علی دی دھی ناٹو رہا تا کوئی طاقت نہیں جڑی علی دی دھی گھٹور سکیا 60-65 سال پرانا میرے بزرگاں دا لکھا ہویا باندے اور فرمیدہ راندن مہین نے بیرا دی سانگ دا ڈٹا ہے شبیر نیا سانگ تے اکاں وسین بیرا قرآن دیکھ کے کڑی آدھی لکھ شام تے کوفہ صدا کرام میرا کربل دا پردیسی آدھی جن مردے آوے گھن جو روے رانا نکی میں نہ حضر کرے سی آدھی روندی تتائیاں عباس تے اکبر کس گئے نا میرے پردے کون بڑے سی جنہ ہندہ عباس یا کرسی تے 10 مہر تجی کن ویسی ہندہ بیٹھئے تیرے امام دے سامنے پہلا لفظ ہندہ دے منہ جو نکلائے کہہ دی میرا سلام دئی اممہ میرے سلام دئی دلوز کہہ دی دے منہ جو سن کے آدھی کہہ دی نہ ہوئے میں تیرے نال سخت کلام کراہا آدھی مدیاں تبا کر دے بابے سجا دیا کونے میں کدے سجانا لا آدم آئی دینا سرنا منت لا سلام واتولا ہندہ جوجد سلام لا یاد تھاکنے بیک دو سلام واتولا آدھی کی اجیا کہہ دیئے سلام کان سکدہ ودا سیدہ در سکدہ نا ودا میرے دروازے تے ملائکہ سلام بھیجے دیر آدھی بار بار سلام دکی ودا سیدہ دروانے تو سلام کرے دے تیرے ہاتھ جمدرے پیا دے دا اللہ دنا ترسائے مدرے کے تو گجے آئے آتی اکا دے دے مانو جے کال کربلا دلوٹ دیکھ گنڈے میرے سامنے آئیے آتی میں مار گئیوں وہ گنڈے میں نہ کھولا آتی اکا دیکھ نسا میں گنڈے کھولیے دو چھوٹ دوران ایک مدرے دوران نام حسین 4 سال دے دیا کھاتے ہوتی ہے آدھی اندروانے میں نے باب یمان جو منگائے آدھی ناک بر سر پاتے نمائے دوران سلامت رہو